کرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ عقیدت دے طور تے اپنے استاد محترم مہر غلام جعفر انجم جٹیانہ صاحب ہوراں دے ہک شعر توں آغاز۔ پوری توجہ چاہساں سارے بھراواں توں، توجہ نال اور غور نال سننا ہے بھائی جان۔ خدا جانے کیہڑی گلوں میں اس دھرتی دا باغی ہاں۔ واہ۔ خدا جانے کیہڑی گلوں میں اس دھرتی دا باغی ہاں۔ میرے پیراں دے وچ مارو بنا کے نیل مٹی دے۔ واہ، واہ، واہ۔ میرے پیراں دے وچ مارو بنا کے نیل مٹی دے۔ مومن تے باوفا ہے منگتا حسین دا۔ واہ۔ زمانے دا رہنما اے منگتا حسین دا۔ واہ۔ اور سمجھے جے کوئی حقیقت حر دے مقام دی، ہر ہک توں بس جدا ہے منگتا حسین دا۔ واہ، واہ، واہ۔ ہر ہک توں بس جدا ہے منگتا حسین۔ منگتا حسین دا۔ خزانے دی لوڑ کائی نہیں صائم فقیر نوں، ونڈیندا محل پیا اے منگتا حسین دا۔ واہ، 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 بہت خوب بھائی، سلامت رہو۔ بہت شکریہ۔ دوہڑا ہے بھائی جان۔ سنی کہیں نہیں اج تائیں دیس دے وچ فریاد نمانی اکھ دی۔ لکھی کیوں نہ کاتب ویلے دے روداد نمانی اکھ دی۔ واہ، واہ۔ اور دعا صائم نہ کیتی کہیں اج تائیں امداد نمانی اکھ دی۔ واہ۔ خود غرضاں صورت کر چھوڑی برباد نمانی اکھ دی۔ واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ جی، بہت شکریہ، بہت شکریہ۔ میرے واسطے کسے اعزاز توں گھٹ نہیں۔ میرے استاد محترم جناب مہر جعفر انجم جٹیانہ صاحب، استاد طیب صاحب داد دے رہے ہیں۔ دوہڑا ہے بھائی جان، پوری توجہ چاہساں کہ پک ہو گئے کھریاں کھوٹیاں دے۔